کی حال ہے بھائی جان؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہور آصف بھائی؟ شکر اللہ دا۔ تے کی ویکھن ڈئے او تسی؟ اج جمعہ سی، ویہلے آ گیا۔ بھائی، ایہہ کی شے لائی کھڑے آ، کی کھیلی جاندے آ؟ ایہہ جی اوہ کھدو آ تاں چک کے تے فیر اوہنوں ماردے ٹولا۔ ایہہ تینوں کہندے چک ڈنڈا، ایہدا ناں رکھی پھردے آ۔ پتہ نہیں ایہہ جی کیہڑا ہے چک ڈنڈا تے پتہ نہیں کیہڑا ناں رکھی وڑے۔ تے کی ایہہ کوئی اسی تاں ایہنوں گلی ڈنڈا بولدے ہوندے سی۔ آہ ایہنوں کہندے ہور گیند، اوہ پھڑ لئی جی اوہنے۔ کیچ ہو گیا؟ نہیں، کیچ نہیں ہویا جی۔ نہیں، ایہہ شرط رکھی ہوئی ایہناں نے؟ سنن چ آیا کہ کہندے کھان پین دیاں چیزاں لینیاں، فیر شرطاں ہے جی۔ ایہہ دیکھو ہو گئی۔ ایہہ 1000 1000 دی شرط لگی کھڑی آ جی، تے ویلی لگے کھڑے اج فیر میچ، تے تہانوں دکھاؤندے آں کیہڑی ٹیم جتدی آ تے کی بندا اج۔ ہاں جی، اک آہ ویکھ لو۔ او کنے ہو گئے؟ او لے، آؤٹ ہے۔ بڑا نشانہ ای تیرا کاکا۔ بھائی نے ماریا سدھا نشانہ تے وکٹ دے وچ وجا تے آؤٹ ہو گیا جی۔ او کنے ہو گئے؟ اے لے، چنگی شاٹ دھری اے۔ 6۔ او کنے ہو گئے؟ او 31 کر کے، پہلے اوہناں دے کنے سی؟ ایدھر ہی۔ 1000 1000 دا لگ گیا۔ 1000 1000 دا ہو گیا بھائی۔ جمع ہو گیا تیرا، ٹھیک ہو۔ چل 2000۔ آ لو جی، اگلی ٹیم اک جت گئی آ تے روپئیے اگلے نے لے لئے آ۔ تے جیہڑا سامان سمون لیاؤنا لے آؤ یار، فیر منہ مٹھا کراؤ، فیر ایہہ تے گل کوئی نہیں۔ تسی جتے؟ لو جی، اوہ ٹیم جت گئی۔ آ لو، ٹاس ہون لگی اوئے، ٹیم جتی۔ ہن کیہڑا تھلے آ گیا؟ ٹیم دے بندے اوہی جیہڑے کھیڈدے پئے آ، اوہی بس دس اوہناں نوں جیہڑے بندے کھیڈی جاندے نیں۔ ایہہ ویکھ لو جی، ایہہ ایہناں نے گیند تاں چکنی اے تے مڑ کے لاؤنا سدھا ہی ٹولا۔ جے تیسری واری مس ہو گیا تے فیر آؤٹ۔ تے جیہڑی ایتھے نیڑے نیڑے گیند رہی، اوہنے وکٹ نوں نشانہ لاؤنا تے آؤٹ ہو جانا۔ جے کیچ ہو گیا تاں وی آؤٹ۔ سنگل بندہ ہی واری لیندا تے رولا کوئی پے گیا کسے گل توں، کھلاڑی چینج ہو گئے۔ ویڈیو والا کدھر غائب ہو گیا بھائی؟ ویڈیو بنا رہے ہیں جی۔ ادھر ویکھ، چٹا جیہا کداں آئی جاندا۔ او توں وی میچ دیکھن آ گئی؟ اوئے آوے۔ آ نہ سٹ لائی۔ توں چوڑا مار رہیا۔ او پانی دا لوٹا وی لے لو۔ پانی دا لوٹا نہیں، اج بنا پانی توں چلاں گے۔ چل وی۔ او جنہاں جنہاں واری لینی او اگلا کھلاڑی واری لین لگا۔ اک واری رک یار۔ 1000 1000 روپیہ دا لگا ویرے، او چل۔ میلہ بڑا بھکدا جی، بڑیاں بڑیاں ہستیاں کھڑیاں۔ آ لو جی، پہلی شاٹ کھیل لئی تے بندے نے چھکا ٹھوک کڈھیا جی۔ تے گینداں وی بڑیاں رکھیاں، دیکھ لو۔ گینداں ساریاں ہی پلیاں۔ گینداں وی چار پنج رکھیاں۔ ساریاں پلیاں نیں۔ اے لو۔ چل، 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 اگلی گیند چک توں۔ نا، چل چوکے۔ ادھر ہو جاؤ۔ آ جاؤ۔ اک سنگل۔ تے پہلی ٹیم دیاں واریاں شروع، تہانوں دسدے آں کنا ٹارگٹ بناؤندے آ۔ 8۔ صحیح آ۔ او نکر توں ادھر گئی، او سکور نے اک ہی پینا۔ اس نکر توں او چھڑیا یار، ادھر وجے پچھاں آ جاؤ، چکانی پیندی۔ اک اک ہی پینا۔ چار ہو گئے، چار۔ اوئے پچھاں آ جاؤ، چکانی پینا۔ 14 سکور آ جی، تے تن کھلاڑی آؤٹ ہو گئے آ۔ ٹوٹل اٹھ کھلاڑی آ اس گیم دے وچ۔ تے آ میرے لگے پنج کھلاڑی رہ گئے پچھے آؤٹ ہون والے۔ تے 1000 روپے دی شرط وی آ۔ تے گیم دا ناں ہیگا جی چک ڈنڈا۔ اے لو جی، آ چک ڈنڈا تے مار کھدی نوں، ہیں۔ ہاں جی۔ ایہدے وچ چھکا چوکا وا تے جیہڑی مس ہو گئی تے جاں وکٹ نوں لگ گئی تے آؤٹ، نہ لگی تے فیر اوہ اک سنگل منیا جانا۔ تے 16 سکور ہو گیا تے چوتھا کھلاڑی واری لے رہیا پہلی ٹیم دا۔ چھیتی چھیتی۔ ایہہ ڈنڈے بھائی، کھوتے کوٹے ڈنڈے۔ ڈنڈے وی دیکھ لو، سپیشلی ڈنڈے رکھے آ، ویکھ لو کسے نے۔ کھوتے کوٹے ڈنڈے۔ ایدھر سن لو کی کہندا ہن، دس۔ ایہہ کھوتے کوٹے ڈنڈے آ بھائی۔ اچھا، ایہہ ہر ٹیم لے لیندا کہ اکو ای آ؟ عمران خان دے جلسے توں لبھے، ایہی کہہ، ایہی کہہ۔ چل۔ 36 سکور ہو گیا جی تے پنج آؤٹ ہو گئے پہلی ٹیم دے تے آہ ہن چھیواں بندہ آ گیا واری لین آ، دیکھ لو۔ چک ڈنڈا۔ تے آہ ویکھ لو۔ چک ڈنڈا۔ آؤٹ ہو گئے چھ تے سکور ہو گیا وا 40۔ تے دو کھلاڑی مگر رہ گئے آ۔ آہ لو، ستواں آ گیا جی، ایہدا وی لگ جاندا پتہ کی بنیا، کیچ تے آ۔ آہ لو۔ پہلی گیند تے پہلے آؤٹ ہو گیا۔ پہلی گیند تے ایہہ وی آؤٹ ہو گیا۔ 40 سکور آ تے ست آؤٹ، آخری کھلاڑی رہ گیا پہلی ٹیم دا۔ کھلاڑی واری لین لگا تے پہلی گیند بیلی تے مس۔ چانس رہ گئے مگر دو۔ اک رہ گیا۔ ایہی آ چھکن والا بس۔ اچھا، آہی چھکن والا۔ ایہہ دو دو چانس ایتکی؟ ہاں جی، ہاں جی۔ صحیح، صحیح۔ تے دوسری ٹیم دیاں واریاں آ گئیاں تے پہلی ٹیم ساری آؤٹ ہو گئی آ۔ 41 سکور the target آ، دوسری ٹیم آ گئی آ واری لین جی۔ تے لگ جاندا پتہ ہن کی بندا۔ 1000 1000 روپے دی شرط وی آ۔ سیمے دو۔ آہ تسی دیکھ لو گراؤنڈ دے وچ رونق وی کنی آ۔ کنے کنے ٹارگٹ؟ کنے کنے ٹارگٹ؟ ایدھر چیک کر لو۔ لو جی، دوسری ٹیم واری لینی شروع ہو گئی اے۔ 41 the target آ، پہلا بندہ واری لین آ گیا۔ جیہڑی لگدی آ نا، بھر کے لاؤنی۔ ٹیم واری لے رہی آ تے سکور ہو گیا 7 تے پہلا کھلاڑی ہلے واری لے رہیا آ۔ تسی دیکھ لو۔ اوئے، پچھے ہو یار۔ نو بھائی، تیرا۔ سکور تے پہلا کھلاڑی آؤٹ ہو گیا جی دوسری ٹیم دا۔ تے ہن دوسرا کھلاڑی واری لین لگا تے 7 سکور آ، ٹوٹل 41 the target آ۔ 11 سکور آ جی دوسری ٹیم دا تے تن آؤٹ ہو گیا، چوتھا کھلاڑی واری لین لگا۔ ویڈیو بنا، ویڈیو بنا۔ لو جی، 2 نمبر جیہڑی ٹیم سی، جنہاں نے بعد چ واریاں لئیاں، اوہ جت گئی آ۔ تے اگے پہلا میچ ایہہ ہار گئے سی تے ایتکی دوسرا میچ ایہہ جت گئے آ تے پیسے ہو گئے برابر کم۔ ہن ہار گئے، ہار گئے تسی۔ جیہڑی شے لینی لے، ہن برابر ہو گئے۔ نہیں، جت گئے بھائی۔ نہیں، اگلے تسی جتے سی۔ جتے آ، فیر جت گئے۔ اک ٹیم ای دو جت گئی۔ اچھا، تسی دوویں جتے آ؟ دوویں، دوویں، دوویں۔ اوہی پچھنا میں۔ لو جی، دوویں میچ اکو ٹیم جتی، 2000 روپیہ۔ اک ہار گئی، دو۔ ہاں۔ آہ ویکھ لو۔ 900 روپیہ جت لیا ایہناں نے جی۔ کلا 2000 روپیہ۔ اچھا، پتہ کر جا۔ اے لو جی، اکو ای ٹیم دوویں میچ جت گئی آ تے 2000 روپیہ۔ ویکھ لو، پچھے تسی تماشا ای ویکھ لو۔ اختر لاوا تے لاہور دا پاوا۔ ایہی کہ چک ڈنڈا۔ اختر لاوا، فورٹ عباس دا پاوا۔ اے لو جی، نویں میچ دی ٹاس ہون لگی ہن فیر۔ تے ایہہ سی ساڈا اج دا ولاگ تے ساڈے ویڈیو نوں شیئر کریو تے چینل نوں سبسکرائب کریو۔ دعاواں یاد رکھیو تے ایہدے نال ای دیو سانوں اجازت۔ اللہ حافظ۔ گانہہ گانہہ نویں ویڈیو۔